چنگے بندے نال یارو نیکی کریے او نسلاں تک نہیں بھولے دے بندہ کہن دیا پہ نظر آندا یار میرے باپ نال اس چنگا سلوک کیتا آیا یار میرے دادے دے نال چنگا سلوک کیتا آیا بھائی نسلاں تک نسلی بندے یاد رکھ دینے چنگے بندے نال اے نیکی کریے او نسلاں تک نہیں بھولے دے برے بندے نال نیکی کریے او پٹھیاں چالاں چلے دے انہاں دی بیٹی نو بھیجن گے جا جا کے بھراواں نو آکھ زمین دے وہ جا جا کے بھائیاں نو آکھ ہے جہیز دے وہ جا جا کے ماں باپ نو آکھ انہیں پیسے چاہی دینے جا جا کے اپنے باپ نو کہ بلیک میل کر ایموشنل طریقے دے نال تاکہ انہاں نو سمجھ لگے جے پیسے نہ ملے طلاق دے دیواں گا جے مینوں ڈیمانڈ پوری نہ ہوئی رشتہ ختم کر دیواں گا جے میری گل نہ منی گئی رشتہ توڑ دیواں گا میں کیا بھائیا انہاں پتر بنایا ہے تو دشمن بندا پیا ہے انہاں تینوں بیٹا بنایا ہے تو دشمن بندا پیا ہے انہاں تینوں اپنا بیٹا بنا کے رکھیا ہے تو شریکے بازی لائی رکھنا ہے بھائیا تائیں تے میاں صاحب کہہ رہے ہیں برے بندے نال نیکی کریے او پٹھیاں چالاں چلے دے